اگے میرے تھلے بھی اگے میرے سجے پاسے بھی اگے میرے کھبے پاسے بھی اگڑیاں گارے نے لجپال نبی نے بڑیاں دعاواں کیتیاں رب والوں بار بار جواب آیا جنی دیر تک ماں معاف نہ کر دے میں اللہ معاف نہیں کراں گا میں خدا اس کو معاف نہیں کراں گا اما جی میری غلطیاں معاف فرما دے ہو مینوں بخش دے ہو میری معافی کر دے ہو جدوں ماں نے بچے دی روਣ دی آواز سنی اپنے بازواں نوں انج کھول لیا کھول کے اپنے پتر دی قبر نوں سینے نال لگا کے اچھی اچھی رونا شروع کر دتا اچھی اچھی رونا شروع کر دتا عرض کرنی ہے یا سیدی یا رسول اللہ میرا پتر رو رو کے مینوں بلا رہا ہے مینوں پکار رہا ہے عذاب دے اندر مبتلا ہے اگ دی لپیٹ دے اندر ہے یا رسول اللہ گواہ ہو جاؤ جے میری ناراضگی دی وجہ تو میرے پتر نو اللہ نے عذاب دیتا ہے میں اپنے بچے نو اس جہان بھی معاف کرنی اگلے جہان بھی معاف کرنی میں اپنے پتر نو معاف کر دیتا یا رسول اللہ جدو نبی پاک علیہ السلام دے قدمہ دے کھلو کے معافی دا اعلان کیتا فوراً جبریل امین حاضر خدمت ہو گئے یا رسول اللہ خوشخبری لے کے آیا سنا جبریل عرض کیتی سونےو اللہ فرما رہے پہلے تے میں ناراض سی ہن ماں راضی ہو گئی ہن ماں راضی ہو گئی صرف ماں راضی نہیں ہوئی رب بھی راضی ہو گیا رب بھی راضی ہو گیا ہن قبر دے اندر عذاب نہیں جنتیاں ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں چلا دیتی ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں چلا دیتیاں پتہ یہ چلتا ہے کہ بندہ جتنا مرضی کیوں نہ نیکوکار ہو جائے پرہیزگار ہو جائے روزے رکھے قرآن دی تلاوت کرے حج تے جاوے خیرات کرے جتنی دیر تک گھر دے پیر راضی نہیں میں بڑا سونا جملہ بولے گھر دے پیر جتنی دیر تک راضی نہیں جتنی دیر تک تیری ماں راضی نہیں تیرا باپ راضی نہیں خدا دی قسم نہ رب راضی ہو سکتا نہ رسول راضی ہو سکتا رب تے رب دے رسول نو راضی کرنے تے ماں باپ نو راضی رکھو عزیزان محتشم آخری واقعہ نبی پاک علیہ السلام معراج دی رات جدوں جنتاں دی سیر واسطے تشریف لے کے گئے حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ام المومنین آپ راویہ نے اس حدیث کی فرماندیاں نے نبی پاک علیہ السلام نے فرمایا میں جنت دے اندر بڑی سونی آواز دے اندر قرآن پاک دی تلاوت دی آواز سنی جنت دے اندر بڑی سونی آواز دے اندر میں قرآن پاک دی تلاوت دی آواز سنی حضرت جبریل امین حاضر خدمت ہو گیا یا رسول اللہ تھانوں پتہ ہے آواز کس دی ہے جبریل دسو یہ آواز کس دی ہے کیڑا خوش نصیب ہے کہ جس دی آواز میں اللہ دا رسول جنت دے اندر سماعت کر رہے ہیں آواز بھی عام آواز نہیں قرآن دی تلاوت پہ کر دے یہ کون ہے خوش نصیب حضرت جبریل امین عرض کر دیں یا رسول اللہ یہ تھوڑا صحابی ہے تھوڑا غلام ہے حضرت حارثہ ابن النعمان حضرت حارثہ ابن النعمان نے تھوڑے صحابی نے غلام نے آپ دے نبی پاک علیہ السلام فرمان دے لوگوں تھانوں پتہ ہے اے میرے غلام حارثہ نو جڑا مقام ملے ہے کہ جنت دے اندر میں خود اس دی تلاوت دی آوازاں سنیاں اس دی تلاوت دی آواز سنی تانوں پتہ ہے مقام اللہ نے کیویں عطا کیتا ہے یا رسول اللہ اے شانہ کیویں ملی ہیں حارثہ نو اے مقام اے عزت اے بلندی کیویں عطا ہوئی نبی پاک علیہ السلام نے فرمایا حارثہ نے کبھی اپنے ماں باپ نو ناراض نہیں کیتا اس نے ماں باپ نو ناراض نہیں کیتا اس نے والدین نو راضی رکھیا ہے اس نے ماں باپ نو خوش رکھیا ہے جیڑا بندہ اپنی ماں نو راضی رکھے گا والدین نو راضی رکھے گا نبی پاک علیہ السلام نے فرمایا جویں حارثہ نو میرے رب نے عزت دے نال نواز دیتا میرے ہر غلام نو اللہ تعالی والدین دی عزت اور اچھے سلوک دے بدلے عزت اور شان دے نال نواز دیتا عزیزان